عہد یار دے نال او کرن پورا، طالب یار دے عین جمال دے او۔ امیر الدین ہے جنہاں دی نسبت قائم، ہوئے شاہ منصور دے نال دے او۔ تے کہنا پیا کی؟ او بنا ویکھیا نہیں ہوونی تسلا، او بنا ویکھیا نہیں ہوونی تسلا، او بنا ویکھیا نہیں ہوونی تسلا۔ گراں دے کولوں ول سکھ لے، بنا ویکھیا نہیں ہوونی تسلا، انہاں دے کولوں ول سکھ لے۔ بنا ویکھیا نہیں ہوونی تسلا، بنا ویکھیا نہیں ہوونی تسلا، تسلا، تسلا جی، بنا ویکھیا نہیں ہوونی تسلا۔ انہاں دے کولوں ول سکھ لے، بنا ویکھیا نہیں بنا ویکھیا نہیں ہونی تسلا، انہاں دے کولوں ول سکھ لے۔ بنا ویکھیا نہیں ہونی تسلا، انہاں دے کولوں ول سکھ لے۔ بنا ویکھیا نہیں ہونی تسلا۔ گر دساں گر سکھ لے، گر توں گر بن گر نہیں لبھدا۔ گر دساں گر سکھ لے، گر توں گر بن گر نہیں لبھدا۔ باجھ گراں لکھ ٹکراں ماریے، راہ نہیں لبھدا رب دا۔ گر راضی تے سب جگ راضی، گر بن کم نہیں پھبدا۔ گر سردار گراں توں سکھ کے اتے گر بن جاندا اے سب دا۔ بنا ویکھیا نہیں ہونی تسلا، گراں دے کولوں ول سکھ لے۔ بنا ویکھیا نہیں ہونی تسلا۔ اسی عاشق حاضر ناظر دے۔ اسی عاشق حاضر ناظر دے۔ کسے غیب دی پوجا نہیں کردے۔ کسے غیب دی پوجا نہیں کردے۔ جیہڑا لکدا پھردا بندیاں توں۔ جیہڑا لکدا پھردا بندیاں توں۔ اس رب نوں سجدہ نہیں کردے۔ بنا ویکھیا نہیں ہونی تسلا، گراں دے کولوں ول سکھ لے۔ بنا ویکھیا نہیں ہونی تسلا، انہاں دے کولوں ول سکھ لے۔ بنا ویکھیا۔ کوئی چج سکھ لے بدکارے۔ کوئی چج سکھ لے بدکارے۔ ہاں، کوئی چج سکھ لے بدکارے۔ تینوں نہیں۔ کوئی چج سکھ لے بدکارے، ماہی نے تینوں نہیں رکھنا۔ کوئی چج سکھ لے بدکارے، ماہی نے تینوں نہیں رکھنا۔ کوئی چج سکھ لے۔ کوئی چج سکھ لے، کوئی چج سکھ لے۔ کوئی چج سکھ لے بدکارے، ماہی نے تینوں نہیں رکھنا۔ کوئی سرکار ساڈے کول بیٹھے سی اوتھے، ساڈی ایہہ خوش بختی ہے کہ سانوں 10 منٹ ٹائم دتا اوتھے۔ ساڈے کئی مسئلے حل ہوئے، کئی گلاں حل ہوئیاں ساڈیاں۔ اندر بہہ کے کہندے اک گل کیتی سی نفی دی، وی کداں کداں لینی ہے، کداں کداں ہدایت آؤنی ہے۔ سرکار دی گل کر کے نا، پتہ اک گل کیتی، ٹیکا رکھو بھئی۔ نفی کیہنوں کہندے؟ کیہنوں کہندے آ؟ میں خود ہوواں۔ میں خود ہوواں۔ تے شرکت آ۔ میں خود ہوواں تے شرکت آ۔ توں کر دیویں تے شفقت آ۔ مینوں گل یاد آئی بابا جی، بابا بلھے شاہ سرکار ٹرے جان، اوہ ٹرے ٹرے جاندے آ نا، مسیتے جا وڑے۔ روزیاں دے دن مسیتے اوہ جا وڑے۔ اوہ سید بادشاہ سی، ٹرے جان ڈئے سی۔ اک میرے ورگا وی ملنگ رلیا، اوہنوں کہیا، لے، آپاں تاں بلھے شاہ دے مگر مگر جاندے آں۔ اوہ وی ٹر پیا۔ اوہ تڑکے the time ہویا، بابا بلھے شاہ تڑکے نوں لنگر پانی کھان ڈئے تے اوہ وی نال لگ کے نا کھان لگ پیا۔ اچھا۔ اوہ لنگر پانی کھاوے۔ ہاں۔ کتنا نفی آ، سادی نفی آ۔ ہاں جی۔ اوہ جس لے کہ لنگر پانی کھان لگ پیا نا بابا جی، تے اوہ اگے اوہنوں کہندے، بابے بلھے شاہ نوں پچھدے آ، ایہنے روزہ نہیں رکھیا، ایہہ نماز وی نہیں پڑھدا، ایہنوں پچھیے تے سہی ہیگا کون آ؟ بابے بلھے شاہ نوں پچھدے، کون آ؟ تے بابا بلھے شاہ پتہ کی کہندے؟ کی کہندے؟ آہا۔ ماریاں دو۔ آپ کہندے بھئی میں تاں گونگا واں۔ اوہ گونگا وی نہیں بنے۔ اچھا، گونگا وی نہیں بنے۔ بس ایہی گیا۔ بس اینا ہی گیا۔ آہا۔ سر گیا تے اوہناں نے بڑے ادب دے نال باہر کڈھ دتا، کہن لگے، یار ایہہ پاگل آ، دیوانہ آ، ایہنوں باہر مستانہ بندہ۔ مستانہ بندہ، ایہنوں باہر کڈھ دیو۔ اوہ جیہڑا ملنگ سی نا، ساڈے ورگا ملنگ۔ ہاں جی۔ پکا بچ دا، مسلمانی دا پکا۔ اوہنوں پچھیا، توں کون آ؟ اوہ کہندا، میں مسلمان آں۔ اوہ کہندے، مارو ایہدے چھتر پنج ست۔ اوہنوں پھڑ کے کٹیا، کٹ کے مسیتوں باہر کڈھ دتا۔ ہن اگے اگے بلھے شاہ ٹرے جاندے، پچھے پچھے اوہ ٹریا جاندا۔ تے کہندا، بابا جی، مینوں ماریا بہت آ۔ اوہ کہندے، اوہ تینوں کاہتوں ماریا؟ کہندا، سرکار، میں اوہناں نوں کہیا میں مسلمان ہوندا۔ اوہ کہندے، اوہ لکھ دیا مسلمانی دیا، دیکھ لے، اسیں کچھ وی نہیں بنے، چوری وی کھا لئی آ، آپ ای آرام نال گئے آں، توں بنیا تاں چھتر کھادے توں۔ آئے ہائے، بن کے نہ بن۔ جے توں نہ بندا۔ مسلمان بنیا۔ ہاں۔ مسلمان نماز روزہ بندگی فرض گزارے، صبح اٹھ کر یہ مارے مرغی، تو بہشت کہاں سے پائے؟ ایہناں بھیڈ وی ماری، مرغی وی ماری، مرغی کے پیٹ سے آنڈا نکسا۔ ارے وہ بسمل کس کا کینا؟ وہ بسمل کس کینا؟ ایہناں بسمل کینا۔ اوہناں جھٹکا کینا۔ گیا دونوں سے بھاگی۔ اونچا چڑھ کے دیکھ کبیرا، آگ دوہاں گھر لاگی، بناں ویکھیاں نہیں ہونی تسلا، گراں دے کولوں ول سکھ لے۔ او بناں ویکھیاں نہیں ہونی تسلا۔ بناں ویکھیاں نہیں ہونی تسلا۔ گراں دے کولوں ول سکھ لے۔ گراں دے کولوں ول سکھ لے۔ بناں ویکھیاں نہیں ہونی تسلا، گراں دے کولوں ول سکھ لے۔ بناں ویکھیاں نہیں ہونی تسلا، توں گراں دے کولوں ول سکھ لے۔ اک کم ہور کیہڑا؟ اسم پوجنے تھی ملدا نہیں اللہ۔ او اسم پوجنے تھی ملدا نہیں اللہ۔ گراں دے کولوں ول سکھ لے۔ اسم پوجنے تھی ملدا نہیں اللہ، گراں دے کولوں ول سکھ لے۔ اسم پوجنے تھی ملدا نہیں اللہ، گراں دے کولوں ول سکھ لے۔ اللہ، گراں دے کولوں ول سکھ لے۔ اک چھڈ کے توں بہتیاں چ پھسیا۔ اک چھڈ کے توں بہتیاں چ پھسیا۔ پھسیا اک چھڈ کے توں بہتیاں چ پھسیا، پھسیا اک چھڈ کے توں بہتیاں چ پھسیا۔ اک ہے، اک ہے، اک ہے، اک دی سانوں سک ہے۔ جیہڑا اک نوں دو کر جانے، اوہ کافر مشرک ہے۔ اک چھڈ کے توں بہتیاں چ پھسیا، اک چھڈ کے توں بہتیاں چ وسدیاں وسیا اک چھڈ کے کماندیاں نوں۔ اک چھڈ کے توں بہتیاں چ پھسیا۔ تے پر انج گھر نہیں کسے دا کدے وسیا۔ انج گھر نہیں کسے دا کدے وسیا۔ او انہاں ظالماں دا چھڈ دے محلہ، او انہاں ظالماں دا چھڈ دے محلہ۔ گوراں دے کولوں ول سکھ لے۔ انہاں ظالماں دا چھڈ دے محلہ، گوراں دے کولوں ول سکھ لے۔ انہاں ظالماں دا چھڈ دے محلہ، گوراں دے کولوں ول سکھ لے۔ انہاں ظالماں دا چھڈ دے محلہ۔ اک پاسے ساڈے رہن بریلوی، اک پاسے دیوبندی۔ ہاں۔ اک پاسے میرے رہن بریلوی، اک پاسے دیوبندی۔ اگے پچھے شیعہ سنی، ڈاڈھی فرقہ بندی۔ اک محلہ تے اٹھ مسیتاں، دسو کیہدی کریے پابندی۔ وچ وچالے ساڈا کوٹھا۔ وچ وچالے ساڈا کوٹھا، آہے ساڈی قسمت بندی۔ انہاں ظالماں دا چھڈ دے محلہ، گوراں دے کولوں ول سکھ لے۔ انہاں ظالماں دا چھڈ دے محلہ، گوراں دے کولوں ول سکھ لے۔ ایویں ایویں صوم تے صلواتاں سر چکیاں۔ ایویں صوم تے صلواتاں سر چکیاں۔ مر جانیاں مراداں نہیں او مکیاں۔ او مر جانیاں مراداں نہیں او مکیاں۔ مر جانیاں مراداں نہیں او مکیاں۔ ایویں صوم تے صلواتاں سر چکیاں، مر جانیاں مراداں نہیں او مکیاں۔ کم آیا نہ، کم آیا نہ ایہہ لوٹا تے مصلا۔ او کم آیا نہ ایہہ لوٹا تے مصلا، گوراں دے کولوں ول سکھ لے۔ کم آیا نہ کوئی لوٹا تے مصلا، گوراں دے کولوں ول سکھ لے۔ کم آیا نہ ایہہ لوٹا تے مصلا۔ بابا جی، ہن آئی عشق دی گل۔ سارے ہی کہی جاندے عشق کیتا، اسی وی عاشق ہاں۔ چاچا جی دے عشق بھلا کی کردا؟ دکھ پالدا، دکھ پالدا سکھاں نوں گھروں کڈھدا۔ دکھ پالدا سکھاں نوں گھروں کڈھدا۔ او دکھ پالدا سکھاں نوں گھروں کڈھدا، کڈھدا۔ دکھ پالدا سکھاں نوں گھروں کڈھدا، کڈھدا۔ دکھ پالدا، دکھ پالدا، دکھ پالدا سکھاں نوں گھروں کڈھدا۔ دکھ پالدا سکھاں نوں گھروں کڈھدا۔ عشق سکھ والے بوٹے مڈھوں وڈھدا۔ عشق سکھ والے بوٹے مڈھوں وڈھدا۔ عشق سکھ والے او بوٹے مڈھوں وڈھدا۔ تے کردا کی آ؟ کی؟ دیڑھ دیڑھ گھگری نہ سر لیندا ٹلہ، دیڑھ گھگری نہ سر لیندا ٹلہ، گوراں دے کولوں ول سکھ لے۔ گھگری نہ سر لیندا ٹلہ، گوراں دے کولوں ول سکھ لے۔ ٹلہ، گوراں دے کولوں ول سکھ لے۔ او سنو فیر کہندا، عاشقا اک گل سن لا، منن والیا۔ کیہڑی؟ سر دتیاں، سر دتیاں جے سر ہتھ آوندا۔ سر دتیاں جے سر ہتھ آوندا۔ آوندا، سر دتیاں جے سر ہتھ آوندا۔ سر دتیاں جے سر ہتھ آوندا۔ سر دتیاں جے سر ہتھ آوندا۔ او سر دتیاں۔ کیوں؟ پیر پریم نگر وچ پاؤندیاں ای، تے پناں غم دیاں چاہنیاں پیندیاں نیں۔ او ہتھیں لا کے عزتاں تے شرماں، ہتھ خصم پھڑاؤنیاں پیندیاں نیں۔ سوہنے یار دی گلی دے کتیاں اگے، یارو دھوناں نواؤنیاں پیندیاں نیں، سر جان کے نیزے دی نوک اتے لائیاں دھون نواؤنیاں پیندیاں نیں، سر دتیاں دے سر۔ آوندا، سر دتیاں جو سر ہتھ آوندا۔ سر دتیاں جو سر ہتھ آوندا، آوندا۔ سر دتیاں دے سر۔ عشق جدوں اپنی اخیر کر دیندا اے، او رانجھنے دی ویکھدا فقیر کر دیندا اے۔ سر دتیاں دے سر ہتھ آوندا، آوندا۔ سر دتیاں دے سر ہتھ آوندا، آوندا۔ سر دتیاں دے سر ہتھ آوندا۔ بابا جی، عشق نے سانوں بھئی سجنو خوب جلایا تے اسیں سڑدے سڑدے سڑ گئے۔ عشق اسانوں او خوب جلایا، فیر اسیں سڑدے سڑدے سڑ گئے۔ چلی ہوا فیر وصل والی، تے اسیں ٹھردے ٹھردے ٹھر گئے۔ منہ توں قبلہ دی جد موت آئی، اسیں مردے مردے مر گئے۔ شاہ نیاز پوڑی عشق والی، ہاں اسیں چڑھدے چڑھدے چڑھ گئے۔ سر دتیاں دے سر ہتھ آوندا، آوندا۔ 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 سر دتیاں دے سر ہتھ، سر دتیاں دے سر ہتھ۔ او دل جد یار نوں دے چھڈیا، او جد دل ہی دے دتا، دل جد یار نوں دے چھڈیا، اوتھے ان بن، ان بن تے کن بن کی۔ آہا۔ ان بن۔ دل جد یار نوں دے چھڈیا، اوتھے ان بن، ان بن، ان بن کی۔ بکل دے وچ راگ تنبورا، اوتھے تن تن، تن تن تے تن تن کی۔ جھانجھر یار دی چھمک مریندی، اوتھے چھن چھن، چھن چھن، چھن چھن کی۔ وارثاں جدوں میر احمد دا وسے، اوتھے کن کن، کن کن، کن کن کی۔ سر دتیاں دے سر ہتھ آوندا، آوندا۔ سر دتیاں دے سر ہتھ آوندا، آوندا۔ سر دتیاں دے سر ہتھ آوندا، آوندا۔ سر دتیاں جے سر ہتھ آوندا، جان دتیاں جے جانی گل لاوندا، جان دتیاں جے جانی گل لاوندا۔ ساڈا سمجھ توں میرا اے سونلا، او ساڈا سمجھ توں میرا اے سونلا، گوراں دے کولوں ول سکھ لے۔ ساڈا سمجھ توں میرا اے سونلا، گوراں دے کولوں ول سکھ لے۔ ساڈا سمجھ توں میرا اے سونلا، گوراں دے کولوں ول سکھ لے۔ ساڈا سمجھ توں میرا اے سونلا، گوراں دے کولوں ول سکھ لے۔ ساڈا سمجھ توں میرا اے سونلا۔ سونلا پتہ کداں؟ گرو نانک کہندے، پہلاں 110 دا ہو خادم، تے 92 اتھی تیری ملاقات ہووے، 206 50 دا دیکھ جلوہ۔ راضی 108 دی ذات ہووے، بھلا فیر کی پچھنا اے مورکھا اوئے، قبضے وچ تیرے کائنات ہووے۔ ایتھے اوتھے تاں رہے نہ غم نانک، بنا پچھیا تیری نجات ہووے۔ ساڈا سمجھ توں میرا اے سونلا، گوراں دے کولوں ول سکھ لے۔ ساڈا سمجھ توں میرا اے سونلا، گوراں دے کولوں ول سکھ لے۔ ساڈا سمجھ توں میرا اے سونلا، گوراں دے کولوں ول سکھ لے۔ او ول سکھ لے گوراں دے کولوں، ول سکھ لے۔